مزید ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں۔ اوئے آ بھئی ماراں بھرا۔ او وعلیکم السلام جی، کیا حال ہے؟ او یار، بس بھائی، توں تاں ملنوں ہی کدائیں گیا۔ ٹھیک ٹھاک جی، کم ہے، مڑ ادھے شدھے رہنے آں جی۔ تے کاروبار جو ہویا، غریب بندے ہویا سے، کاروبار کرنا ہویا۔ او تاں گل تیری صحیح ہے۔ یار، کوئی گپ سنا، توں بندہ بڑا شغلی جیہا، کوئی لطیفہ، کوئی گپ سنا۔ او گپ، اک بندہ گھروں لڑ کے ٹریا نا۔ اچھا۔ تے سوانی اونوں چھکیا، لڑیا ہویا ای۔ اچھا۔ اچھا، سوانی بہت چھکیا۔ جی ہاں، او جی مڑ چڑھیا بس وچ۔ اچھا۔ جا سیٹ تے بیٹھا۔ تے دو چار سوانیاں مڑ چڑھ آئیاں۔ اچھا۔ انہاں آکھیا جنے، "پرو بھائیا، پرو، سانوں بہن دے۔" اچھا۔ اس کاوڑیا نا تے یکدم اٹھیا۔ ہاں۔ "اے لو جنے، نہ گھر بہن دیندی، نہ بس اے بہن دیندی۔" او میں تینوں اک لطیفہ سناواں۔ اک جناب بندہ ہووے جٹ، اس کہے توں پچھیا، "یار، میں ریل گڈی تے سفر کرنا ہے، تے ریل گڈی کیہو جہی ہوندی ہے؟" اس آکھیا، "باؤ، کالی دھوں ہوندی ہے، تے منہ وچ دھوں کڈھدی ہے۔" اونوں اگے اس ریل گڈی کوئی نہ ویکھی۔ اچھا۔ او جی جناب ریلوے سٹیشن تے گیا نا، تے اگوں گڈی آئی کوئی نہ، اک چٹی کھلوتا ہے تیرے یار چٹا، اچھا۔ کالا دھوں۔ اچھا۔ تے سگریٹ پیندا کھلا ای۔ اللہ، اللہ۔ تے منہ وچ دھوں کڈھدا کھلا ای۔ جٹ دے تے ویکھیا، اس آکھیا، "ہووے نا تے ایہہ گڈی ہے۔" اس مار کے کیتا، ماری چھال، تہاڈے موڈھے تے بہہ گیا۔ تے اونوں پیا کہ، "ٹر، ٹر، ٹکٹ اگلے ٹیشن توں کرا لیساں۔" او کیہڑی گڈی جیہڑی منہ چ دھوں کڈھدی؟ او یار، او تیرے یار بندہ کالا دھوں آئی نا۔ نالے ہک ہور تینوں میں دساں۔ اچھا۔ ٹائم نال گھر وگ وائیں۔ اچھا۔ جیہڑے کالے بندے نا، اچھا۔ او ودھیے گورنمنٹ پھدیندی۔ اچھا۔ پتہ کیوں؟ پچھ تے سہی۔ اچھا۔ او پچھ کے، اچھا، او کیوں پھدیندی ودی؟ پچھ۔ کیوں نپیندی ودی؟ انہاں روسی ٹریکٹر دے ٹائر بناونے۔ ہور سنا۔ ہور ٹھیک ٹھاک جناب۔ یار، تیرے نال مذاق کریندا پیا، کتے ناراض تے نہ ہوئے سے؟ مر جا، میں کدی ناراض ہویا ہی نہیں۔ نہیں، نہیں، ناراض ہویا نہیں، بندہ ہس کھیڈ۔ ہور یار، کوئی گل سنا سانوں، عوام بڑی ویہندی، ساڈے نال پیار رکھدی۔ عوام بڑی پریشان ہوندی، کوئی ہور لطیفہ سنا، کوئی ہے ہی؟ اللہ خیر کرے جی، لطیفے تاں بڑے نیں، مڑ اک واری توں دو سنا نا تے مڑ میں تینوں مڑ سنائینا لطیفے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ توں ساڈا استاد ہے نا، توں ساڈا استاد ہے، اساں تیرے شرگیداں ہیں۔ او گل او وی ٹھیک ہے۔ تیری مہربانی ہے تیری، توں ساڈا استاد ہے، اساں تیرے شرگیداں ہیں۔ دو لطیفے ہور سناؤ تسی۔ اچھا، لطیفے تے بڑے نیں اپنے کولوں، لیکن جناب تسی جیہڑے نا، اج کل ہر بندہ تینوں پتہ پریشان ہے، کیونکہ ہر بندہ ٹینشن دا شکار ہے۔ مرضی آلا جی 500 دی کما کے لایا، منا 100 نہیں بچدا نہیں ماشی۔ او تاں گل ہے، مہنگائی بڑی ہو گئی۔ مہنگائی بڑی ہو گئی۔ تے اپنا کم ہے کہ عوام ساڈی جیہڑی ہے، ساڈی عوام پاکستان دی اور پاکستان توں جیہڑے باہر ہیں بھرا ساڈے، انہاں نوں ہسنا، کھڈاونا، ایہہ ساڈا اک کم ہے۔ ایہہ راکٹ بھرا دا تے اینی سمجھ پئی ہے میرا، ایہہ ہسنا کھڈاونا لوکاں دا میرا اک شوق ہے۔ ایہہ راکٹ کیا شے ہوندی ہے؟ او راکٹ یار، ایہہ میرا ناں یار، فنی ایئرپورٹ، میرے استاد میرا ناں رکھیا۔ اچھا، اچھا، راکٹ۔ ہاں، راکٹ۔ ہک او راکٹ آ، اگے نکے نکے ہوندے سے، کدی کدی ہن وی کھیندا ہے۔ نہیں، ہن تاں وڈے راکٹ ہے۔ ہاں، او دھوں ہی پچھوں دھوں دھوں ہوندا ہے۔ ہاں، دھوں نال پچھوں بندے ہی مار ویندے آن کے۔ ہور ویسے تیرے رنگی شے بندے نال لئی ودے ہووے نا، تے نظر نہیں لگدی۔ جدن کوئی کوٹھیاں پائیندا نا، ہر کوٹھی تے مینوں لا ویندے۔ او مرے توں نے کنی ہوندی ہے۔ ہاں، گل تیری صحیح ہے، واقعی نظر نہیں لگدی۔ ہاں۔ بڑا یار بندہ دل چاہندے۔ ویکھ لا، ویکھ لا، ہر کوٹھی دی چونڈ تے میں بیٹھا ہونا۔ گل تیری صحیح ہے، واہ بھائی واہ۔ اج اللہ دی قسم دل خوش کر دتا۔ راکٹ ٹی وی تے آ کے نا توں، راکٹ ٹی وی ایچ ڈی تے آ کے توں اللہ دی قسم اج دل خوش کر دیا۔ مہربانی، مہربانی۔ تے عوام نوں، مزید عوام نوں دس دے کہ راکٹ ٹی وی ایچ ڈی نال محبت رکھن، پیار رکھن۔ جی ہاں۔ تے مزید اساں سوہنی سوہنی ویڈیو بنا کے نظر کرنی رکھساں۔ اے ساڈے بھرا ہن، جی ہاں۔ پریشان نہ ہوون۔ دعا کرن، دعا کرن۔ دعا کرن، نالے ساڈے نال تعاون کرن۔ جی ہاں، تعاون تاں کرنا ہے انہیں، ہور اساں بھکھیاں مرنا۔ او ساڈا ڈیڈی تاں نال ہے۔ ہاں، بیل آئیکن منڈیسن، جی ہاں۔ اتنے سبسکرائبر اپنے ڈھیر ہوسن۔ اتنا انہاں دے کوئی پیسے نہیں لگدے۔ ہاں، بٹن او منڈنا، غلط نہیں منڈنا۔ ہاں، او بیل آئیکن ہے، او رتی گھنٹی والا بٹن۔ ہاں۔ یا سامنے رتی بتی بلن لوگ لگ جاون۔ او خطرے دے نشان ہو نا۔ خطرے دا نشان۔ بھائی جان، جناب، میں نعیم راکٹ تے میرے نال ساڈے محرم بھرا ہن، ساڈے علاقے دے بڑے شغلی بندے ہن۔ تے rocket T V H D تسی اگے کلپ ویکھ رہے ہو مزید انشاءاللہ۔ میری اک شوق ہے اور میرا اک جیہڑا نا بڑا شوق ہے کہ عوام نوں ہسانا تے کھڈانا۔ میرے استاد محترم جناب ہیلمٹ، محمد اقبال ہیلمٹ صاحب میرے استاد ہن اور ایئرپورٹ صاحب وی میرے استاد ہن، انہاں دے نال ہی میں کم شروع کیتا ہے۔ لیکن ایہہ ہک میں اپنا چینل بنا لیا rocket T V H D. جیویں تساں میرے نال، میں ہر واری بار بار اپیل نہیں کرنا، تسی مینوں ویکھ کے اور مزید تسی میری حوصلہ افزائی کرنی ہے۔ جیویں جیویں میں جناب ایہہ چینل نوں اگاں اگاں آہستہ آہستہ چینل نوں بہترین مزید فنی بناواں گا اور جناب تہاڈے پیار اور تہاڈی محبتاں رہیاں تے انشاءاللہ اک دن اس چینل نوں لکھاں تے ہزاراں بندے ویکھسن۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم میرے بھراؤ، میرے پترو، اسی ایہہ چینل بنا بیٹھے راکٹ ٹی وی۔ ہن سبسکرائب کرنا اور بیل آئیکن والا بٹن لازمی دبانا۔ ہاں، میرے پیو نال پہلے تاں محبتاں دا پیار ہے، تے انہاں توں زیادہ رکھنا، تے اچھی اچھی ویڈیو تہاڈے دل بنا کے دینی ہے۔ ہاں۔ مزید ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں۔